میرے دوستو، بزرگو، مترو، سجنو، جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی سلام عرض کردا اے۔ اج میں جناب دی خدمت وچ داستان دلکش شاہد دا چوتھا حصہ پیش کر رہیا آں۔ جتھوں تیسرا حصہ چھڈیا سی، اوتھوں ای میں جناب دی خدمت وچ چوتھا حصہ پیش کر رہیا آں۔ اساں تیسرے حصے وچ دسیا سی، سارے دیو دلکش شاہد دے اگے جھک جاندے نیں۔ آہدے سارے دیواں نے جوگن نوں آکھیا، توں جو حکم کریں گی، اسیں مناں گے۔ تے دلکش شاہد اوتھے کی کہندی اے، تے صادق بھٹی پیش کردا اے، تے شاعر نذیر سلطانی لکھدا اے، تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ دلکش شاہد دے اگے سبھناں بئی دیواں نے ہتھ جوڑے۔ کی ایہہ طاقت دیواں دی بئی حکم کوئی اوہدا موڑے۔ جوگن آکھے لڑکی نوں بئی جلدی اس نوں لے جاوو۔ جتھوں چک لیاندا اس نوں بئی ایہنوں اوتھے پہنچاوو۔ جدوں جوگن نے دیواں نوں حکم دتا، جتھوں اس لڑکی نوں چک کے لے کے آئے او، ایہنوں اوسے تھاں تے چھڈ کے آؤ۔ آہدے دیو جوگن دے حکم اگے سر جھکاندے نیں تے کیویں لڑکی نوں لے کے جاندے نیں، صادق بھٹی پیش کردا اے۔ من کے حکم تے چک لیا دیواں تے لے کے لڑکی جاون۔ جوگن دے وی حکم دے اگے ذرا دیر نہ لاون۔ آ کجھ دیو لڑکی نوں چھڈن ٹر جاندے نیں۔ آہدے باقی دیواں نوں دلکش شاہد آہندی اے، تسیں پہاڑاں وچ جاوو تے جا کے دلخرم نوں لبھ کے لیاؤ کہ اوہ کس طرح جاندے نیں۔ او جوگن آکھے سبھے رل کے، جوگن آکھے بئی سبھے رل کے تے وچ پہاڑاں جاوو۔ دلخرم شہزادے نوں وی جا کے ڈھونڈ لیاوو۔ حکم جوگن دا من کے اوہناں اک اک چھان وگایا۔ غاراں کھونجاں ڈھونڈیاں اوہناں تے آدم نظر نہ آیا۔ آ جوگن نے دیواں نوں حکم دتا سی، جاؤ پہاڑاں وچ جا کے دلخرم نوں لبھ کے لیاؤ۔ سارے دیو جاندے نیں، غاراں کھونجاں ڈھونڈدے نیں، پر اوہناں نوں دلخرم نہیں لبھدا۔ تے مڑ کے آ جاندے نیں تے صادق بھٹی پیش کردا اے تے دلکش شاہد نوں کی آہندے نیں۔ فیر ٹر کے جوگن اگے مڑ کے آ گئے سبھے۔ کہندے وچ کوہ قاف دے وی آدم ذات نہ لبھے۔ بیٹھی وچ دلیلاں جوگن دے اک دیو سی آیا۔ آکھن لگا، ہن تے یارو میں تھوڑا پتہ لیایا۔ آکھے ساڈی بادشاہی توں اگے باغ دیواں دا۔ دیواں پریاں کولوں ڈردا اوتھے کوئی نہیں جاندا۔ اوہ دیو کہن لگا، ساڈی بادشاہی توں اگے دیواں پریاں دا اک باغ اے، پر اوہناں دیواں پریاں توں ڈردا باغ ولے کوئی نہیں جاندا۔ اوہ باغ چڑھدے پاسے ول اے۔ صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ کوئی مسافر جاون والا لنگھ جاوے جدوں اگے، چوٹی کوہ قاف پہاڑ دی دوروں دسن لگے۔ اوتھے باغ دے اندر اندر لگا دیواں دا سی پہرا۔ اوسے باغ دے اندر جوگن ہے وے محرم تیرا۔ آ دیو نے آکھیا، اساں پتہ کیتا اے، اوتھے کوئی آدم زاد جا نئیں سکدا۔ جدوں کوئی ساڈی بادشاہی لنگھدا اے تے اوتھے دوروں دوروں کوہ قاف پہاڑاں دیاں چوٹیاں نظر آؤن لگ پیندیاں نیں۔ اوہناں پہاڑاں دے اندر اک باغ اے جیہدے وچ دیواں پریاں دا پہرا اے۔ کہندے نیں اوتھے تیرا دل خرم اے۔ تے جوگن اس باغ ولے جاندی اے تے صادق بھٹی پیش کردا اے تے اوہ کیویں جاندی اے۔ اوتھوں جوگن اٹھ بیٹھی تے چلی باغ دے ولے۔ دو دو چار کوہاں دا پینڈا تے کردی اکو ہلے۔ نرم بدن سی شہزادی دا تے جیویں نازک کلیاں۔ نازک پیر پھلاں ورگے تے کھنگھر ہو گئیاں تلیاں۔ جدوں حد دیواں وچوں اگے اوہ لنگھ جاندی، کالا نیر وگے پیا خونی، اوہ روندی غم کھاندی۔ کنڈھے بیٹھ ندی دے اتے کیہڑا پار لنگھاوے۔ ایہہ دریا وگیندا ٹھاٹھیں تے ڈردی پیر نہ پاوے۔ آ جدوں اوہنے خونی دریا وگدا ویکھیا تے کنڈھے تے بہہ کے رون لگ پئی تے کہندی، میں ہن کی کراں گی؟ نہ کوئی کشتی اے، ہور آسرا نظر نئیں آؤندا۔ اوتھے کیویں پریشان ہو جاندی اے تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ نہ کوئی بیڑی نہ ایتھے پتن، نہ کوئی بیڑی نہ پتن تے نہ کوئی ونجھ مہانا۔ نہ کوئی پار لنگھاون والا، نہ میں ترنا جاناں۔ بیٹھی وچ غماں دے جوگن تے کئی دلیلاں کردی۔ سگوں رو رو نیر ندی دا تے ہنجواں دے نال بھردی۔ لکڑی سی اک رڑھدی جاندی تے گیلی بہت ودھیری۔ مار کے چھال اوہدے تے بیٹھی بئی جوگن نال دلیری۔ آ روندی روندی جوگن نے ویکھیا اک گیلی رڑھدی جاندی اے تے جوگن چھال مار کے اوس گیلی تے بہہ گئی تے گیلی ندی وچ رڑھدی جاندی اے۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ گیلی اوتھوں رڑھدی جاندی تے جدھر پانی وگے، بیٹھی نال دلیری جوگن تے کدی تے بنے لگے۔ جد گیلی وچکار آئی تے وگی لال ہنیری۔ گیلی اوتھے گھمن لگی تے پے گئی گھمن گھیری۔ اچی اچی روون لگی تے پیش کوئی نہ جاوے۔ چھلاں دے وچ عاجز ہو کے تے جوگن گوتے کھاوے۔ کہندی ربا نہ ماریں مینوں، میرے وچ عیب نہ کوئی۔ کیہڑی شامت وکھاویں مینوں، دیویں عیب تروئی۔ آ جدوں جوگن گوتے کھاون لگی تے دعا کردی اے، یا ربا، مینوں موت کولوں بچاویں تے میں معصوم آں، جے کوئی میرے کولوں گناہ ہویا تے مینوں معاف کر دے۔ دلکش شے دریا وچ غوطے کھان ڈئی اے تے گھمن گھیریاں وچ پئی اے جو اوہنوں ماں یاد آؤندی اے تے اللہ تعالیٰ اگے دعا کردی، یا باری تعالیٰ، میری ماں نوں صبر دیویں۔ تے شاعر ایتھے کی لکھدا؟ صبر دیویں توں ماں میری نوں، صبر دیویں توں ماں میری نوں، مینوں مول نہ رووے۔ جے میں مر جاواں ایتھے تے ربا دکھی نہ ہووے۔ جوگن گھمن گھیری دے وچ ہوئی بہت لاچاری۔ بھج گیا تویت ولی دا تے گئی کرامت ساری۔ دوجا منکا منہ وچ جیہڑا تے اوہ وی ڈگ پیا سی۔ جیہڑا آسرا بابے دتا تے اوہ وی ہن گیا سی۔ تاں جے گیلھی رڑھدی رڑھدی تے نال کنارے جاندی۔ ماری چھال شتابی جوگن نے تے سارے فکر گواندی۔ ماری چھال شتابی جوگن نے تے سارے فکر گواندی۔ آ جدوں ہنیری آئی تے گیلھی گھمن گھیری وچ پے جاندی اے تے جوگن دا تویت وی بھج گیا تے اوہ ولی دی کرامت ساری جاندی رہی تے اوہ فقیر نے جیہڑا منکا دتا سی، اوہ وی ڈگ پیا تے گیلھی غوطے کھاندی کھاندی کنارے دے نال لگ جاندی اے تے جوگن چھال مار کے کنارے توں پار لنگھ جاندی اے تے اگے کی ویہندی اے تے شاعر ایتھے کی لکھدا تے صادق بھٹی پیش کردا۔ لنگھ گئی سی پار ندی توں تے جوگن شکر کردی۔ رستہ اگے جاون والا تے جوگن اوتھوں پھڑدی۔ نظر اوہنوں آبادی آئی تے وگن کھوہ چلاراں۔ کدھرے محل منارے دسن تے کدھرے باغ بہاراں۔ جدوں جوگن ٹردی ٹردی تے گئی ہور اگاہی۔ ڈھولا اوہنوں نظریں پیا تے جنج کہار نہ کاہی۔ ڈھولے دے وچ ووہٹی ڈٹھی تے بیٹھی وچ جوانی۔ زیور دے نال لدی ہوئی تے صورت بہت لاثانی۔ ووہٹی کہندی، ڈر نہ بھینا نی، میں وچ عیب نہ کائی۔ نال پیار دے اوہنے جوگن اپنے کول بلائی۔ آ جدوں جوگن شہر وچ وڑ گئی، اوہنے اک بڑی عالیشان ڈولی ویکھی۔ نہ اوتھے جنج تے نہ اوتھے لاڑا، نہ اوتھے بندہ نہ پرندہ۔ آ تے جدوں جوگن نگاہ ہو کے ویکھیا، اوس ڈولی وچ بہت خوبصورت اک ووہٹی زیور نال لدی ہوئی سی۔ آ تے اوہ جوگن نوں کہن لگی، بھینا، میرے کولوں نہ ڈر، تینوں میرے کولوں کوئی خطرہ نہیں۔ تے صادق بھٹی پیش کردا تے شاعر کی لکھدا؟ جوگن پچھے کون کوئی، جوگن پچھے کون توں کوئی تے سندر بہت زنانی۔ کیہڑا چھڈ گیا اے تے مینوں نی ساری دس کہانی۔ کیہڑا چھڈ گیا اے تینوں نی ساری دس کہانی۔ اوہ لڑکی رو کے جوگن نوں دسدی اے۔ میرے دوستو، سجنو، مترو، بزرگو، ایس توں اگے کی ہوندا اے، ایہہ اسیں تہانوں پنجویں حصے وچ دساں گے۔ ایس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو طرفوں اجازت دیو۔ رب راکھا۔ رب راکھا۔